تربیت ہوئے گی تے بچے کرائے دے مکانہ تے بھی گزارا کر لین گے. جے تربیت نہ ہوئی تے پانچ کنال دیاں کوٹھیاں دے اندر بھی اللہ دی قسم تیری اولاد نو سکون کوئی نہیں لبنا. میں کل ایک جگہ تے بیٹھا سا, ایک بندہ آیا دنیا دار اللہ نے بڑی دولت عطا کی تھی تے میں نو کہنے لگا قاری صاحب زندگی تے تواڈی زندگی یہ نماز پڑھ لی تے سکون حاصل کر لیا تے اسی تے ایڈے مصروف ہاں بعد دفعہ اکثر ساڈیاں نمازاں سفر دے اندر گزر جاندیاں نے بزنس دی وجہ کر کے. خوش نصیبی تے تواڈی اے نماز پڑھ لیندے ہو تے سکون حاصل کر لیندے ہو تے لبے لباب دی گل تا اے کوئی سی سکون ملدا ہے تے آ کے اللہ دے گھر مسجد دے اندر ملدا ہے. جنیاں مردی دولتاں کما لیے, جنہیں مردی پیسے بنا لیے, جنہیں مردی جناب پلاتے بنا سکون اللہ دے گھر دے اندر رکھے. ویر سونے ہو اپنیاں اولاداں نو اللہ دے گھراں نال جوڑ دیو. یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ. اللہ پاک دی نظر وچ کچھ بھی نہیں, شکل و صورت تو بھاوے چند ہووے, کوڈی مل نہیں ہودا رب اگے پاویں قارون نالوں دولت مند ہووے. کلے علم پڑھیاں گل بندی نہیں, پاویں پڑھ دیا عمر گئی لنگ ہووے. یارو رب تے انہوں پسند کردہ قرآن و سنت دا جیڑا پابند ہووے. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں, اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر خطبہ جمعہ واسطے حاضری دا موقع عطا فرمایا. اللہ رب العالمین ساڑھے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے. بڑا ہی مبارک مہینہ رمضان مبارک دا اسی گزارے ہیں. ہر اعتبار نال رمضان مبارک تربیت دا مہینہ دن ہوئے چاہے رات ہوئے, رمضان مبارک دے دن اور رات اس بات دی تربیت کر دے رہنے کہ دن بھی اللہ دے حکمہ دے مطابق اور رات بھی اللہ دے حکمہ دے مطابق. روزہ اس بات دا تقاضا کردہ سی
کہ روزہ رکھ کر کے اللہ تعالیٰ دے تمام حرام کردہ کماں تو بعد آ جانا ہے، رک جانا ہے۔ اور رات دا قیام اس بات دی تربیت کردہ سی کہ راتاں نو بے حیائی نہیں کرنی، فلماں نہیں ویکھنیاں، ڈرامے نہیں ویکھنے، مجرے نہیں ویکھنے، اللہ دے سامنے کھڑے ہو کے قیام کرنا۔ اسی تربیت نو آگے بڑھا دے آیا اڑ دے خطبہ جمعہ دے اندر نہایت ہی اہم گزارشات کرنا چاہوں گا۔ میڈیا وارے مسلمانہ تے نوجوان نسل نو ورگلایا جا رہے، نوجوان نسل رائے راست تو بھٹک چکی ہے۔ وہ دی کچھ وجوہات نے کہ والدین نے اپنی ذمہ داریاں نبھانیاں چھڑ دیتیاں۔ جویں بندہ اللہ تعالیٰ دیاں دیگر نعمتان دی قدر نہیں کردہ نا تے اللہ تعالیٰ وہ نعمتان چھین لیندہ ہے۔ لَإِن شَكَرْتُمْ لَعَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ فرمایا اگر میری دیتیاں ہوئی نعمتاں تے میرا شکریہ ادا کرو گے تے میں ہور دواں گا، نہ شکری کرو گے تے میری پکڑ بڑی سخت۔ ایویں اللہ تعالیٰ دیاں دیگر نعمتاں دے اندروں اولاد بھی ایک نعمت ہے۔ تے جڑا بندہ اولاد دی صحیح تربیت نہیں کردہ پھر اللہ تعالیٰ اولاد دے ذریعے ہی بندے نو پریشان کرتا ہے۔ اولاد دی وجہ تو ہی بندہ پریشانیاں دے اندر مبتلا ہو جانا، اولاد دی وجہ کر کے ہی بندہ مصائب دے اندر گر جاندہ ہے۔ اس واسطے اولاد دی تربیت نہایت ہی ضروری ہے۔ میں ابتدان اللہ دے قرآن دے کچھ مقامات اس احباب دے سامنے تلاوت کرانگا۔ ہر شادی شدہ بہن واسطے پیغام ہے، ہر شادی شدہ بھائی واسطے پیغام ہے، اور بالخصوص جنہاں نو اللہ تعالیٰ نے اولاد عطا کی تھی انہاں واسطے بڑا اہم پیغام ہے۔ بڑی توجہ نال، بڑی محبت نال، بڑے پیار نال اج دیاں چند گزارشات سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ فرمایا اے ایمان والو کہ تے تواڈا مال تے تواڈی اولاد تانوں ہلاک نہ کر دے، اللہ تے ذکر تو غافل ہو جاؤ گے تے ہلاک ہو جاؤ گے، تباہ ہو جاؤ گے، برباد ہو جاؤ گے۔ یہ دو ہی چیزاں نے جنہ دی وجہ کر کے بندہ رب تو دور ہوندا ہے، رب دے ذکر تو غافل ہوندا ہے، ایک مال تے دوسری اولاد۔ اللہ فرماندے نے جڑا بندہ ساڈے ذکر تو غافل ہو گیا او گھاٹا پان والیاں دے وچ ہو گیا۔ اج تیرا باپ تینوں کہہ دے پتر جی اے کام نہیں کرنا، اے دے اندر گھاٹا ہے، تو کام چھڑ دینا ہے۔ تینوں تیرا کوئی سجن یار کہہ دے ایس کام دے نیڑے نہیں جانا ہے، دے اندر نقصان ہے، تو کام چھڑ دینا ہے۔ اس واسطے
کہ اس معاملے دے اندر میرے باپ نے مینوں روک دیتا ہے، اس معاملے دے اندر میرے بھیناں بھراواں تے رشتے داراں تے سجن یاراں روک دیتے، مینوں رک جانا چاہیے، ہو سکدا اس کام دے اندر گھاٹا ہوئے، لیکن اللہ دا قرآن سچا ہے، رب دا کلام سچا ہے۔ اللہ فرماندے نے ایمان والیو کتے تواڈا مال تے تواڈی اولاد تانوں ہلاک نہ کر دے اللہ دے ذکر تو غافل کر کے، تے جڑا بندہ رب دے ذکر تو غافل ہو گیا او نقصان دے اندر چلا گیا۔ ہن سبب کی بنیا بندے دے ہلاکت دا؟ ایک مال تے دوسری اولاد، ایک اور مقام اللہ دے قرآن دا۔ اللہ فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ، فرمایا کائنات دے لوگو تواڈا مال تے تواڈی اولاد ایک امتحان ہے، ایک فتنہ ہے، ایک ازمائش ہے۔ حالا مال بندے نو بڑا پیارا ہوندا ہے، اولاد بندے نو بڑی پیاری ہوندی ہے، تے بالخصوص اولاد دے معاملے دے اندر تے اللہ فرماندے نے المال والبنون زینت الحیات الدنیا، فرمایا مال تے پتر اے دنیا دا حسن ہے، دنیا دی خوبصورتی ہے۔ اتنے اللہ فرماندے نے زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ، فرمایا سی دنیا نو مزین کر دیتا ہے شہوات دے نال، عورتاں دے نال تے پتراں دے نال۔ اتنے اللہ فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ، فرمایا تواڈا مال تے تواڈی اولاد ایک امتحان ہے، ایک ازمائش ہے، ایک فتنہ ہے۔ میں تین مقام اللہ دے قرآن دے تواڈے سامنے تلاوت کیتے نے، جدے اندر اللہ تعالیٰ نے اولاد نو بیان فرمایا اور بطور ازمائش بیان فرمایا، اور ایک اور مقام سماعت فرمانا۔ اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا، فرمایا ایمان والو اپنے آپنو تے اپنے بیوی بچیاں نو جہنم دی آگ تو بچا لو، جویں اسی اب جہنم تو بچنا ہے ایویں اپنی اولاد تے اپنے گھر والیاں نو بھی جہنم تو بچانے۔ اور تسی کہو گے قاری صاحب ساڈی اولاد کیویں ساڈے واسطے امتحان بن سکدی ہے، ازمائش بن سکدی ہے، اسی اپنی اولاد نو کیویں جہنم تو بچا سکنے ہاں؟ او دا طریقہ ایکو ہی ہے، کائنات دے لوگو اسی اپنی اولاداں دی تربیت کریے، تے تربیت دے معاملے دے اندر کچھ اصول نے انہاں نو یاد کر کے لے جانا۔ اولاد دی تربیت دے معاملے دے اندر سب تو پہلا اولاد واسطے باپ دا انتخاب کرنا ہے تے نیک باپ دا انتخاب کرنا ہے، اولاد واسطے ماں دا انتخاب کرنا ہے تے نیک ماں دا انتخاب کرنا ہے۔ جدوں ماں نیک ہوئے تے پھر اللہ نسلاں وی نیک بنا دیندے، جدوں باپ دی تربیت اچھی ہوئے پھر اللہ اولاداں نو بھی نیک بڑا دیندے۔ ماں باپ دا کردار بھی ایک تربیت ہویا کردا ہے، ماں باپ دا کردار بھی ایک تربیت ہوندا ہے، تے بالخصوص والدہ دا کردار بچیاں واسطے بڑا اہم ہویا کردا ہے، کیونکہ پہلی درسگاہ ماں دی گود ہے۔ تے اج اسی اپنی قوم نو تے نسل نو کیویں دیاں ماواں تیار کر کے دے رہے ہیں، کدی سوچیا ہے؟ اسی مسلمان ہاں، اسی آن والیاں نسلاں نو کیویں دے باپ تے کیویں دیاں ماواں تیار کر کے دے رہے ہیں؟ ٹک ٹاک تے نچن والے، فیس بک تے سوشل میڈیا تے بےہودگی پھیلان والے، اللہ سانو تے ساڈے ماں باپ نے تیار کیتا ہے نا، جڑے اسی بیٹھے ہاں
ساڈے واسطے ساڈے ماں باپ نے ساڈی تربیت دا انتظام کیتا سانو ساڈے والدین نے تیار کیتا تے اسی اپنی آن والی نسل واسطے کیویں دیاں ماواں تے کیویں دے باپ تیار کر کے دے رہے ہیں کدی سوچیا ہے اگر تے اسی اپنی اولاد نو نیک بنا رہے ہیں تربیت اچھی کر رہے ہیں تے پھر تے آن والی ساڈی نسل محفوظ ہے ویسیاں نسلاں محفوظ نہیں ہوندیاں پلازے والا نسلاں محفوظ نہیں ہوندیاں سونے چاندی تے درم و دینار تے ڈالر تے ریال تے پاؤنڈ انہاں نسلاں محفوظ نہیں ہوندیاں نسلاں اللہ دی قسم تربیت نال محفوظ ہوندیاں نے رجابت تو پہلا اولاد واسطے تربیت دا اگر اچھا انتظام کرنا چاہندے جو تے ماں دا اچھا انتخاب کرو لو سنو نبی پاک دی حدیث رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلاۃ والسلام نے فرمایا الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأۃ الصالحہ فرمایا دنیا ساری دی ساری ساز و سامان تے دنیا دا سب تو بہترین ساز و سامان نیک بیوی ہے نیک عورت انج کہہ لو پاویں 2.5 مرلیاں دا مکان تے کرائے دا مکان اس گھر دے اندر نیک عورت تے سمجھو کائنات دیاں دولتاں اس گھر دے اندر موجود نے تے اگر ایک کنال دی کوٹھی ہے تے اس گھر دے اندر بیوی نیک نہیں تے انہاں دیواراں نو چٹنا کی کرنا انہاں دیواراں دا کی کرنا انہاں کمریاں دا مہنگے مہنگے بیڈ روماں دا تے اس گھر دے اندر نیک عورت دی کوئی نہیں میرے پیغمبر نے فرمایا دنیا دا بہترین ساز و سامان نیک عورت کیونکہ نیک عورت نہیں اللہ دی قسم نسلاں دیاں پرورشاں کریا کر دیاں نے میں تے اکثر کہندا ہوں نواں اصل چنگی ہوئے تے نسل بھی اصل چنگی ہوئے تے نسل بھی پہلے لوگ اپنے بچیاں دا رشتہ کرتے سن تے نسلاں ویندے سن کہ اسی جڑی بچی اپنے گھر بہو بنا کے لیان لگے نا ایدی ماں دا کردار کیویں دا ہے ایدی نانی دا کردار کیویں دا ہے اللہ اکبر اللہ تے ہن ساڈے نوجوان ویندے نے کہ فیس بک تے فالوور کتنے نے ٹک ٹاک تے دے ویڈیو دے ویوز کتنے نے اور جدو انتخاب ٹک ٹاک تے فیس بک ہوئے گا پھر اگوں اولاد تے نچن والی جمنی ہے اگوں اولاد تے بے حیائی تے بےہودگی پھلان والی پیدا ہونی ہے رحمت کائنات جناب صلی اللہ علیہ وآلہ آج دا جمعہ تھوڑا کوڑا دے برداشت کرنا دے رحمت کائنات نے صلاۃ والسلام نے فرمایا آپ فرماتے ہیں الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأۃ الصالحہ فرمایا دنیا دا بہترین سامان نیک بیوی ہے نیک عورت میرے بھائیوں میں درخواست کراں گا اللہ نے بیٹیاں دتیاں نے تیناں دی تربیت چنگی کرو انہاں نو دین سکھا دیو نماز سکھا دیو روزہ سکھا دیو تقوی سکھا دیو میں تے کہندا نا ایک بیٹی دی تربیت کر دتی جائے پاویں جگہ دے اندر 50 لاکھ دا سامان نہ وی دتا دے اللہ دی قسم اس بیٹی نو جدوں تو دے گھر ٹورے گا تے دا گھر جنت بن جائے گا تے اگر تربیت نہ کر کے بھیجے گا پاویں جناب کروڑاں دا وی جگہ دے دے تے بیٹی گھراں دے اندر جا کے سکون دے اندر نہیں رہ سکدی تربیت کر بیٹی دی اور اپنے واسطے نیک عورت دا انتخاب کر نیک عورت دا انتخاب کرے گا جدوں بیوی نیک ہوئے گی اللہ اولاد بھی نیک عطا کرے گا اور اللہ کو دعا بھی کریا کر نیک لوگاں دیاں صفتاں اللہ تعالی نے قرآن پاک دے اندر بیان فرمائیاں اللہ فرماتے ہیں والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللہ
اللہ فرماتے نے میرے جڑے بندے نے میرے کو دعاواں کر دے اللہ سانو جڑیاں بیویاں دینیاں نے انہاں وچوں جڑیاں سانو اولاداں دینیاں نے اللہ ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا دینا تے جتھے مالکا بیوی نیک چاہیے اولاد نیک چاہیے اوتے ساڈا کردار بھی متقین والا بنا دینا اللہ سانو بھی متقین دے اندر سرے پرست رکھنا حضرات یہ توجہ کرنا نیک بیوی دا انتخاب اگر اولاد دی تربیت چنگی کرنا چاہنے نیک خامن دا انتخاب اگر اولاد دی تربیت اچھی کرنی چاہیے میرے بہن آئیے غور کرنا بطور مثال ایک واقعہ تواڈے سامنے رکھنا چاہنا بڑا مشہور واقعہ ہے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت انس رضی اللہ عنہ بیان کر دینے حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ ہے کر کے مکہ المکرمہ دے اندر مدینہ المنورہ دے اندر ابو طلحہ انصاری رضی اللہ عنہ چل دے آئے سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ نو کہن لگے ام سلیم میں تیرے نال نکاح کرنا چاہنا عرب دے دستور دے مطابق بندہ ڈائریکٹ عورت نو نکاح دا پیغام دے سکدا سی تے قدر تے ام سلیم کلمہ پڑھ کے مسلمان ہو گئیاں نے تے ابو طلحہ خلے تک مسلمان ہوئے نہیں سی ہوئے اللہ اکبر اللہ تے سیدنا حضرت ابو طلحہ انصاری کہن لگے ام سلیم میں تیرے نکاح کرنا چاہنا ماں سیدہ ام سلیم کہن لگی میں تیرے نکاح نہیں کر سکتی ام سلیم نو حضرت ابو طلحہ کہندے نے ام سلیم کی گل ہے میرے کولے دولتاں بڑیاں نے فلاں باغ بھی مدینے دا میرا ہے فلاں زمین بھی میری ہے میرے کولے دنیا دیاں دولتاں بڑیاں نے سیدہ ام سلیم فرمان لگیاں ابو طلحہ تیرے کولے ایمان دی دولت کوئی نہیں تے میری نظر دے اندر تیرے کولے کچھ بھی کوئی نہیں ایمان کوئی نہیں تے میری نظر دے اندر کچھ بھی کوئی نہیں کاش اج دی بیٹی دا بھی انج دا تقاضا بن جائے اج دی بیگن دا بھی انج دا تقاضا بن جائے اللہ کو چنگا پڑا باشرا نوجوان پنج وقت دی نماز دا پابند سنت رسول رکھیے شرم و حیا والے رشتہ آ گیا کہن لگی مینوں یہ رشتہ نہیں چاہیدا کیونکہ غریب ہے میں تے دکاناں والے نال نکاح کرنا ہے میں تے پلادیاں والے نال نکاح کرنا ہے میں تے او دے نال نکاح کرنا ہے جدی کو 1.5-2 لاکھ روپیہ تنخواہ ہوئے میرے پیغمبر نے فرمایا جس عورت نو ایسا رشتہ آئے جڑا دیندار ہوئے عورت اس رشتے نو یا گھر والے رشتے نو ٹھکرا دیندی ہے تے او دی وجہ کر کے زمین تے فساد برپا ہو سکدے جتنا فساد ہے اللہ دی قسم میں تے شدید دی روشنی دے اندر ویکھے اس سے وجہ کر کے فساد ہے سکا پتیجا باشرائے داڑھی رکھی ہوئی ہے شرم و حیا والے نمازی ہے پکا نمازی ہے تے چاچا اپنی بیٹی دا رشتہ کرنا چاہندے بھتیجے نو رشتہ اس واسطے نہیں دے رہا کیونکہ اے دی تنخواہ تھوڑی ہے ایک کمائی تھوڑی کر دے نیکی نہیں ویکھی تقوی نہیں ویکھیا ایمان نہیں ویکھیا نماز نہیں ویکھی تلاوت نہیں ویکھی عبادت نہیں ویکھی کہندا میں مہینے دا کروڑ روپیہ کمانا بیٹی اوتھے ویانی ہے جڑا میرا دماغ بھی کروڑ کماندا ہوئے دین تے بھول گئے اسی وجہ کر کے جتنا بھی فساد ہے نا اسی وجہ کر کے نبی پاک دا فرمان حق ہے میرے پیغمبر دا فرمان سچ ہے انتخاب کرنے خامد دے معاملے دے اندر تے نیک انتخاب کرنے بیوی دے معاملے دے اندر انتخاب کرنے تے نیک کرنے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلوات و سلام دیاں صحابیہ فرما دیاں نے ام سلیم کہندیاں ابو طلحہ تیرے کول ایمان کوئی نہیں لہذا میں تیرے نال نکاح نہیں کر سکتی میرے نال نکاح کرنے پہلے کلمہ پڑھ کے مسلمان ہونا پینے ہن دلوں نکلیاں گلاں دل تے اثر کر جاندیاں نے ابو طلحہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے تے سیدہ ام سلیم ال پھر نکاح دا پیغام بھیجیا فرمان لگیاں تسی مسلمان ہو گئے ہو تے تواڈا مسلمان ہونا ہی میں اپنا حق مہر مقرر کر لیے نکاح ہو گیا اللہ اکبر اللہ ہن بنیاد اللہ دی قسم نیکی ہے بنیاد ایمان ہے
اللہ نے پاک ایسے لائے اس جوڑے دا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک اندر فرما دیتا ہے اس جوڑے نو اللہ نے ایک بیٹا دیتا او دا نام میرے پیغمبر نے عبداللہ رکھے آؤ اس عبداللہ نو اللہ نے 8 پتر دیتے نے تے 8 دے 8 قرآن دے کاری بن جاندے نے انتخاب کرنا ہے تے نیک بیوی دا تے نیک خامن دا تربیت دے معاملے اندر خامد نیک ہوئے تے اللہ دی قسم اولاداں اپنے ماپیاں نو کاپی کر دیاں نے بیوی نیک ہوئے اولاداں اپنیاں ماما نو کاپی کر دیاں نے سیانے کہندے نے جویں دیاں ماما اوویں دیاں تیاں اللہ کو اکبر غور کرنا پہلا معاملہ تربیت دا معاملہ انتخاب نیک بیوی دا نیک خامن دا اللہ دوسرے نمبر تے اولاد دی دعا کرنی ہے تے اللہ کو کرنی ہے تے دعا منگنی ہے تے کیویں منگنی ہے رب قبلی من الصالحین اللہ اولاد دیویں تے نیک عطا کرے اللہ کو اکبر حضرت زکریا علیہ السلام نے بھی ایک دعاواں کیتیاں نے رب قبلی من لدنک ذریۃ طیبہ انکا سمیع الدعاء اللہ منو اولاد دے تے طیبہ اولاد دے پاکیزہ اولاد دے اللہ کو اکبر اللہ میرا یقین ہے دعاواں سن والا تو ہے اللہ دی قسم آج ہی منو ایک بہن دا فون آیا کہنے لگی قاری صاحب منو اولاد دے تانے مل دینے دعا کرو اللہ منو اولاد عطا کر دے ورنہ سسرال والے دھمکیاں نہ دینے کروں کڑ دینے دعا کرو اللہ بے اولادانوں نے 1 سال نورینہ اولاد عطا فرمائے اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نے بیٹے نہیں عطا فرمائے یقین نال رب دے کون دعاواں کرنیاں نے کدی بھی تذبذب دا شکار ہو کہ اللہ کون دعا نہیں منگنی انج منگنی ہے جویں زکریا پیغمبر نے منگی ہے اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب وَأَخَنَ الْعَظْمُ مِنِّي وَاشْتَعَلَ الرَّأْسُ شَيْبًا وَلَمْ أَكُن بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا اللہ فرماتے نے سونیوں ذرا ساڈی رحمت دا ذکر کرو نا جڑی اسی اپنے پیغمبر زکریا تے کیتی اللہ کو اکبر دعا منگن دا اولاد منگن دا رب دے پیغمبر نے طریقہ دس دیتا ہے فرمایا اذ نادى ربه نداء خفيا فرمایا جدوں ساڈے زکریا دبے دبے لفظاں دے اندر چھپے چھپے لفظاں دے اندر سانو پکار سن مفسرین نے اس آیت کی تفسیر لکھتے ہیں لکھے اس وقت نے دبے دبے تے چھپے چھپے لفظاں دے اندر پکار سن لوگ ویکھن گے تے کی کہن گے زکریا دے سر دے وال سفید ہو گئے نے داڑھی بھی سفید ہو گئی ہے بڑھاپا آ گیا تے اللہ کون اولاد منگدا پے کوئی دعا منگدیاں ویکھ کے میرا مذاق نہ اڑائے کی کہندے نے اللہ سونیا ربی انی واخن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک رب شقیا اللہ سونیا میریاں مجبوریاں اپنی جگہ تے اللہ میریاں مزوریاں اپنی جگہ تے اللہ میرا بڑھاپا اپنی جگہ تے یا اللہ میریاں کمزوریاں اپنی جگہ تے لیکن مالکہ میں تیرے دروازے تے ساس نہ لایا ہوں اللہ میں تیرے بوئے تے سمید نہ لایا ہوں اللہ میں تیرے سامنے ہاتھے صاحب نل پکارے
سارے نے لمعکم بدعائی کا ربی شکیہ اللہ میں دیتوں بھی تیرے کوڑوں منگے مال کا تو کدی بھی میں نو خالی نہیں ہو موڑیا اللہ تو کدی بھی میں نو اپنے دروازے تو خالی نہیں موڑیا جیتو بندہ اس آس نل اپنے مالک نو پکار دے جیتو اس امید نل بندہ اپنے رب نو پکار دے پھر رب پاک جلان دے اٹھے ہی کھڑے نے زکریا پیغمبر فرمایا فنادت الملائکہ وقائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ سیداً وحصورا ونبیا من الصالحین اوتھے ہی کھڑے نے فرشتہ کے خوشخبریاں سناندا ہے زکریا جی مبارک ہوئے اللہ نے تانوں بیٹا دے دیتا ہے کلا بیٹا ہی نہیں دیتا اللہ نے دا نام یحییٰ رکھ دیتا ہے کلا نام ہی رکھیا اللہ نے دے سر تے نبوت دا تاج بھی رکھ دیتا ہے دوسری بات تربیت دے معاملے دے اندر جدوں بھی منگنے تے اولاد دا سوال کرنے تے کدے کولوں اللہ دے کولوں کرنا ہے خالقہ تیریاں نے سب مہربانیاں رازقہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر اس عقیدے نال پکارنے تیاں بھی ہو دے پتر بھی ہو دے تیاں پتر لا کر کے بھی ہو دے نہ دے تے تاویں ہو دیاں مردیاں نے اس عقیدے نے اپنے خالق مالک دا دروازہ کھڑکانا ہے خالقہ تیریاں نے سب میرے مہربانیاں رازقہ تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کدی نہ خالی اسی جتوں دی گوش سنبھالی اسی تیرے در تے سوالی اور کسے در جانا نہیں اور کسے در جانا نہیں تو ہی خیراں پانیاں خالقہ تیریاں نے سب مہربانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں ہر گل آئیے تے محبت سنا دے مولا تیری شان نو ویکھا جھکتا کل جہان نو ویکھا دین تو جیڑے قربان ہو گئے علی عمر عثمان نو ویکھا شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھا مومنا دیاں ماوانے او جنت دیاں او رانیاں خالقہ تیریاں نے سب مہربانیاں رازقہ تیریاں نے سب مہربانیاں اور مدینے دی گل آئیے کہ رہنا ڈائے مدینے نال سن بڑا پیارے اور مدینے نال سن بڑا پیارے بیتے ستا رب دا یارے نالی ستا صدیق گے سونا نال ستا عمر جرارے مدینے نال سن بڑا پیارے مدینے نال سن بڑا پیارے بیتے ستا رب دا یارے نالی ستا صدیق گے سونا نال ستا عمر جرارے
قرار اللہ لے جا جلد مدینے دل ساڈا بے قرار اوتھے جا کے درود پڑھنا اوتھے جا کے درود پڑھنا نالے سینے ٹھنڈا پانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم هنالک دعا زکریا ربہ قال ربی هب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء انک سمیع الدعاء انک سمیع الدعاء انک سمیع الدعاء فنادته وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله سيدا وقصورا ونبيا سيدا وقصورا ونبيا من الصالحين دو گلاں پہلے نمبر تے اولاد واسطے انتخاب کرنا ہے تے نیک انتخاب کرنا ہے خامن دا یا بیوی دا تے دوسرے نمبر تے اولاد منگنی تے کدے کونوں اللہ کون رب تو علاوہ کوئی کچھ دے سکدا اللہ دی قسمیں رب دے حکم تو بغیر پتا بھی لدا اے لوکاں فراڈ لایا فلاں بابا پتر دیندا ہے فلاں تیاں دیندا ہے اے سارے جھوٹ بولتے نے تیاں دین والا کون ہے ہاں پتر دین والا کون ہے نوے نقصان دا مالک کون ہے صرف اللہ اللہ کو اکبر تیسری بات رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا تیسری بات اللہ اولاد دے میں تے اولاد دی پیدائش تے خوش ہونا مبارک لینا تے مبارک دینا اللہ نے بڑے قرآن پاک دے اندر بیان فرمایا جدو اللہ تعالیٰ نے حضرت زکریا نو بیٹا دیتا تے اللہ فرماتے نے یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیٰ فرمایا خوشخبری ہے زکریا اللہ نے تنو بیٹا دیتا تے نام یا رکھ دیتے اس تو پہلے نام کسی نشی عطا کیتا اولاد دے پیدائش دے موقع تے خوش ہونا قرآن دستا پہ آئے تے خوش ہونا ہے پاویں اللہ بیٹا دے وے تے پاویں اللہ بیٹی عطا کرے بیٹی دی پیدائش تے بھی خوش ہونا ہے تے بیٹے دی پیدائش تے بھی خوش ہونا ہے تیاں نو برا سمجھنا دھیاں نو ماڑا نہیں سمجھنا جڑا بندہ بیٹیاں نو برا سمجھدا ہے بیٹیاں دی پیدائش تے اپنی بیوی تے ظلم کر دے بیوی تے زیادتی کر دے تشدد کر دے تانے مار دے وہ اللہ دی تقسیم تے اعتراض کر دے او دے نالوں بڑا بد نصیب بندہ کیڑے جڑا اللہ دی تقسیم تے اعتراض کر دے اللہ کو اکبر اللہ دی قسمیں کئی لوگاں کولوں میں سنیا ذمہ دار لوگاں کولوں ڈاکٹر رات کولوں جدوں جناب بیبیاں جاندیاں نے ڈاکٹر کولے تے پتہ چل جانا بچی پیدا ہونے والی ہے تے نال سچ بھی ہوندی ہے تے ڈاکٹراں نو کہندی ہے ڈاکٹر صاحب سانو بچی نہیں چاہیے سانو بچہ چاہیے کوئی ان دی دوائی دے دیو کہ بچی ضائع ہو جائے استغفر اللہ اللہ دی قسم میں اپنے معاشرے دی گل کر رہا ہوں نہیں تے چلاٹا فیصلہ بات دے ہسپتالاں دے اندر تینوں جا کے کئی ڈاکٹر جناب اس بات دا جواب دے دین گے ایک کیوں ڈر دے کہندا میرے گھر دے اندر دھی پیدا ہو جائے گی اینو پالنا پینے انہوں کھلانا پینے انہوں جہد دینا پینے اللہ فرماتے نے والا
تقتلوا اولادکم خشیت املاق نحن نرزقکم وایاکم ان قتلکم کان خطأ کبیرا۔ فرمایا اپنی اولاد نو روزی دے ڈر تو قتل کرنا نہیں کرنا۔ فرمایا اسی تانوں وی روزی دینے آ تے انہاں نوں وی دیواں گے۔ اللہ اے جڑا گناہ کرنا ہے، جڑا قتل کرنا ہے، بڑا وڈا گناہ ہے۔ اللہ کو اللہ تیاں دے وے پت دے وے کدی مرضی ہے، او تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ وی نہ دے وے اونوں کون پوچھدا۔ کدے اختیار نے میرے مالک دے اختیار، میرے اللہ دے اختیار۔ تیسرے نمبر تے حضرات بیٹی بیٹا ہوئے ہو دیتے خوش ہونا راضی ہونے۔ تے چوتھے نمبر تے اللہ کو اقبال تربیت دے معاملے دندر بیٹا بیٹی پیدا ہوئے تے دے کانت دندر ادان کہنی ہے۔ نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت ابو رافع رضی اللہ عنہ بیان کر دینے جدو اللہ تعالی نے سیدہ فاطمہ نو حضرت حسین رضی اللہ عنہ عطا فرمائے نا تے میرے پیغمبر نے حضرت حسین تے کان دے اندر اذان کئی، واہ حسین میں تیرے نصیبوں تو صدقے جاواں۔ اج نہ لوگ بڑے ساتھ نال کہندے نے اسی جناب حضرت عصری صاحب کولے چلے، میں کہا کی لین چلے ہو؟ اللہ نے بیٹا دیتا ہے، عصری صاحب کولوں کان دے اندر اذان کمانی ہے۔ کوئی حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ انہاں کولے جا رہے ہیں، کوئی حضرت حافظ محمد شریف صاحب کولے جا رہے ہیں، کوئی جناب کسی اللہ دے نیک بندے کولے جا رہے ہیں، کوئی ساڈے کولے بھی گناہگاراں کولے آ جاندے۔ قاری صاحب اللہ نے بیٹا دیتا ہے، بیٹی دیتی ہے تے کان دے اندر اذان کہہ دیو۔ اللہ اکبر، اے بھی بڑی گل ہے کہ کوئی نیک بندہ ساڈے بچے دے کان دے اندر توحید دا ترانہ پڑھے۔ پر میں صدقے جاواں اس دور دے بچیاں تو جس دور دے اندر انہاں دے کاناں دے اندر اذان پڑھی ہے تے سونے محمد عربی نے پڑھی ہے صلی اللہ علیہ وسلم۔ تے ایڈی سونی آواز پوری کائنات دے اندر کسے دی، ایڈی میٹھی آواز ہے، ایڈی ستھری آواز کسے دی نہیں۔ تے پھر حسین پاک دے مقدراں تو صدقے جاواں، اللہ دی قسمیں کلے نبی پاک نے اصلوں حسین دے کان دے اندر اذان ہی نہیں پڑھی بلکہ نبی پاک نے انہاں نوں موڑیاں تے جا کے کھڈایا بھی ہے۔ اے میرے نبی پاک دیاں زلفاں نال کھیڈے نے اور نبی پاک دے سینے تے بہ کے آپ دی داڑھی نال کھیڈے نے۔ اللہ اکبر، اللہ صدقے جاواں غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے تربیت دے کچھ انداز سمجھائے نے، جدو انداز بن جان گے انشاءاللہ نسلہ محفوظ ہو جان گیاں۔ چوتھے پنجویں نمبر تے رحمت کائنات نے دسے آپ دی سنت دا آپ دا طریقہ کہ بچے نو گڑتی دینی ہے۔ صحابی فرماندے نے اللہ نے میں نو بیٹا عطا فرمایا۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ میں نبی پاک دی خدمت اندر حاضر ہویا تے میرے پیغمبر علیہ السلام نے کھجور نو اپنے منہ دے اندر ڈال کر کے چبایا، پھر اپنا لعاب داغن نبی پاک نے میرے بیٹے دے منہ دے اندر ڈالیا، پھر او دے واسطے برکت دیاں دعاواں کیتیاں۔ ہن بیٹے دے کان دے اندر اذان کہن تو بعد انہوں گڑتی دینی ہے۔ اللہ کو اکبر، اللہ تے 7ویں دن دا نام بھی رکھنا ہے تے دا عقیقہ بھی کرنا ہے۔ اللہ کو اکبر، اللہ تے نام جدو نبی پاک نو اللہ تعالی نے بیٹا عطا کیتا نا، آپ اپنے صحابہ دے اندر تشریف لے کے آئے۔ آپ فرماتے صحیح مسلم دی روایت نبی پاک فرماتے ہیں اللہ نے رات مینوں بیٹا عطا کیتا ہے تے میں اپنے پتر دا نام اپنے بابا ابراہیم دے نام تے رکھیا ہے۔ اللہ کو اکبر، اللہ رحمت کائنات نے صلوات و سلام نے 2 نام دسے اللہ نو پسند نے، عبداللہ عبد الرحمن۔ رحمت کائنات نے صلوات و سلام دے سامنے کو ایسا نام والا آمدا جدا مانا اچھا نہ ہوندا تے آپ نام تبدیل کر دیا کر دے، نہ سونے سونے رکھیا کرو۔ اللہ دے صفاتی نام لے کے تے نالا بدلا کے عبداللہ رکھ دیتا، عبد الرحمن رکھ دیتا، عبد الرحیم رکھ دیتا۔ اللہ کو اکبر، اللہ صحابہ دے نام تے نام رکھنے نے، بلکہ نبی پاک نے حدیث دے اندر فرمایا اپنے بچیاں تے نام رکھو تے نبیاں دے نام تے نام رکھو۔ اللہ کو اکبر، اللہ غور، اج بھی عرب دے اندر اکثر لوگاں نے
اپنے بچیاں دے نام صحابہ تے اہل بیت دے اور انبیاء دے نام تے رکھے نے یہ تے ساڈا کلچر ہے اللہ معاف کرے مسلمان دا بچہ ہے تے نا شاہ رخ خان رکھے یہ کیوں رکھیا جی اے انڈیا دا بڑا وڈا گلوکار ہے جدو گلوکاراں تو متاثر ہو کے نا رکھنے نے پھر بچیاں نے ایدہ نام کی ہے جی ایدہ نام بلائیں ایک آدھے واسطے بڑا وڈا کرکٹر جی ہو دے نام تے نام رکھے اور جدو کرکٹر آئیڈیل ہونگے اگو نسلامی کرکٹ کھیلنا میں نہیں کہندہ کو بری گال ہے لیکن حضرات آئیڈیل تے کم از کم نیک لوگ ہونے چاہیے دینے نامہ دا انتخاب تے نیک لوگانو ویک کے کرنا چاہیے دے اللہ کو اقبل غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام نے شتمے دن حقیقے دا حکم دیتا ختنے دا حکم دیتا نبی پاک نے حضرت حسن و حسین دے حقیقے کیتے تے دو مینڈے ذبح کیتے اگر بیٹا ہے وہ دے واسطے دو چھوٹے جانور ذبح کرنے نے تے اگر بیٹی ہو دے واسطے ایک چھوٹا جانور بکرا جا مینڈا ذبح کرنے تے ساڑھے کئی بندے نہ ماشاءاللہ عقیقے کر دینی کہنے نے جدو ساتھ نے آنے کٹھے ہونگے قربانی تے جانور کر کے عقیقہ کر سکتے وڈا جانور کر کے تے عقیقہ ہو گیا نبی پاک دی سنت و ثابت میرے پیغمبر نے حسن و حسین دے عقیقے کیتے تے چھوٹے جانوران دے نال آج تربیت دا موضوع ہے تربیت دیاں گلاں ذرا سنو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے السلام سیدہ فاطمہ رضی اللہ عنہا دے گھر دے اندر گئے اللہ نے بیٹا عطا کیتا فرماندے نے فاطمہ ایدے سر دے بال اتار دے تے بالام دے برابر چاندی صدقہ کر دے سیدہ فاطمہ رضی اللہ عنہا فرما دیا نے میں بال اتارے تے انہاں دی قیمت ایک درم دے برابر یا دنال کچھ کم سی میں اللہ دے رستے دن صدقہ کی تھی اللہ کو اکبر اللہ یہ تربیت دیاں باتاں ہن بچہ پڑھنا شروع ہو گیا جویں بچہ پڑھدا جاندے ہوویں ماں باپ دیاں ذمہ داریاں وی ودیاں جاندیاں نے جویں بچے زندگی تے مراحل طے کردے جاندے نے ہوویں ماپیاں دیاں ذمہ داریاں وی ودیاں جاندیاں نے کیویں آپ نے فرمایا کلکم رائن و کلکم مسئول میرے پیغمبر فرماتے ہیں ہر بندہ ذمہ دار ہے ہر بندے کو دی ذمہ داری دا سوال کیتا جائے گا تے ماں باپ اپنی اولاد دے معاملے دے اندر ذمہ دار نے اوے پتران دے پلاٹ خرید کر کے رکھن والے آؤ تیاں واسطے سونا چاندی جمع کرنے والے آؤ اللہ دی قسم سونا چاندی جمع کرنا ایڈا ضروری نہیں پلاٹ خرید کر کے چھڑنے دے ضروری نہیں جتنا تیریاں بچیاں تے بچیاں دی تربیت کرنا ضروری ہے اللہ کو اکبر اللہ تربیت ہوئیں گی تے بچے کرائے دے مکانہ تے بھی گزارا کر لینگے جے تربیت نہ ہوئی تے پانچ کنال دیاں کوٹھیاں تے اندر بھی اللہ دی قسم تیری اولاد نو سکون کوئی نہیں لبڑا میں کل ایک جگہ تے بیٹھا سا ایک بندہ آیا دنیا دار اللہ نے بڑی دولت عطا کی تھی تے میں نو کہنے لگیا قاری صاحب زندگی تے تواڈی زندگی یہ نماز پڑھ لی تے سکون حاصل کر لیا تے اسی تے مصروفاں بعد دفعہ اکثر ساڈیاں نمازاں سفر دے اندر گزر جاندیاں نے بزنس دی وجہ کر کے خوش نصیبی تے تواڈی اے نماز پڑھ لیندے ہو تے سکون حاصل کر لیندے ہو تے لبے لباب دی گل تا اے کوئی سی سکون ملدا ہے تے آ کے اللہ دے گھر مسجد دے اندر ملدا ہے جنیاں مردی دولتاں کما لیے جنہیں مردی پیسے بنا لیے جنہیں مردی جناب پلاتے بنا سکون اللہ دے کر جندر رکھے ویر سونے ہو اپنیاں اولادانو اللہ دے کرانل جوڑ دیو آج وار چرے لوگانو یہ جناب ترغیب دیتی جا رہی ہے مائنڈ بنایا جا رہے ہیں بچیاں نو مسجداں تو دور کر دیو بچیاں نو مدرسیاں تو دور کر دیو اللہ دی قسمیں بچے بچیاں مسجداں مدرسیاں تو دور ہو جان گے تے دین تو دور ہو جان گے جدوں دین تو دور ہو جان گے تے کوئی ملحد بن جائے گا رب دی صفات تے بھی انکاری کئی انہا پڑھ گئے نے کہ رب تے بھی انکاری ہو گئے نے قرآن تے بھی انکاری ہو گئے نے آخرت تے بھی انکاری ہو گئے نے قبر تے بھی اوہ اس علم نو کی کرنا ہے جڑا علم رب دا ہی منکر بنا دے
کی فائدہ اس علم دا جڑا قبر دا منکر بنا دے؟ کی کرنا ایسے علم دا جڑا آخرت دا منکر بنا دے؟ اللہ اکبر اللہ۔ آئیے اپنی اولاد نو مساجد نال جوڑیے، مدارس نال جوڑیے۔ اج دے موضوع دے انتخاب کرن دی ایک وجہ اے وی ہے مدارس دے داخلے کھلے نے، جامعہ سلفیہ دے داخلے کھلے نے، دارالقرآن دے داخلے کھلے نے، جامعہ تعلیم الاسلام مامو کانڈم دے داخلے کھلے نے، مرکز تربیہ دے داخلے کھلے نے، چھوٹے چھوٹے ادارے ہر محلے دے اندر موجود نے۔ اٹھو اپنے بچیاں واسطے دین دا انتخاب کرو، انہاں دی تربیت اچھی چاہندے ہو، جامع مسجد عائشہ دے اندر حفظ دی کلاس بہترین امتداں میں آؤ اپنے بچیاں نو داخل کراؤ اور تربیت کرو، اولاد دی دین والی تربیت کرو۔ ورنہ میں کئی اللہ دی قسم اٹھا کے کہنا ممبر تے کھڑا باوضو کھڑا ماں، کئی پڑھے لکھے پتہ نہیں کتنے انہوں نے ایم اے کیتے نے، اتنا پڑھن دے بعد انہاں پتہ کی کیتا ہے؟ سب تو پہلا جڑا کام کیتا ہے اللہ دا انکار کیتا ہے۔ کی کیتا ہے؟ کی کرنا ہے ایسی ڈگری دا، اور کی کرنا ہے ایسے ایویں دا؟ وہ ایم اے نہیں ایویں، وہ جڑا رب دا انکار کر دے وہ ایم اے بولو نہیں، وہ ایویں اللہ کو وہ جڑا رب دی ذات تے منکر ہو گیا وہ ایویں ہی ہویا نا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے فرمایا ہر بندہ ذمہ دار ہے، او دے کولوں دی ذمہ داری دا سوال کیتا جائے گا۔ لوگ ہور حدیث سناواں تے واقعہ بیان کریے تے گل مکائیے، ٹائم ہو گیا۔ نبی پاک نے صلوات و سلام نے فرمایا ما من مولود یولد الا علی الفطرہ فابواہ یحودانہ او یمجسانہ او ینصرانہ۔ نبی پاک فرماندے نے ہر پیدا ہون والا بچہ اسلام دی فطرت تے پیدا ہوندا ہے، مسلمان پیدا ہوندا ہے۔ اگے ماں باپ جویں دی تربیت کرن یہودی بڑا دین، عیسائی بڑا دین، مجوسی بڑا، یعنی جویں دی ماں باپ دی تربیت ہوندی ہے اوویں دا اولاد تے سن۔ ماشاءاللہ حافظ احسان صاحب نے تانوں اذان سنائی ہے، اللہ کو اکبر اللہ۔ اے تربیت دا اثر ہے، انہاں دی دل لگی اللہ دے گھر حرمین دے نال، اوتھوں دی آواز دے اندر تانوں اذان سنائی ہے، اللہ کو اللہ ایک تربیت دا اثر ہوندا ہے۔ ماں باپ جدھر لا دیندے نے اولاداں ادھر لگ جاندیاں نے، جو ماپے کر دینے ماں باپ نو ویکھ کے اولاداں وی اوہی کر دیاں نے۔ اپنیاں اولاداں نو لگانا دے تے اللہ دے گھر مسجد نبی دے نال لگا دیو، اپنیاں اولاداں نو جوڑنا دے تے اللہ دے گھر حرم دے نال جوڑ دیو، اپنیاں اولاداں نو جوڑنا تے اللہ دے گھر مساجد نال جوڑ دیو۔ اللہ دی قسم دنیا وی بہتر بن جائے گی، آخرت وی بہتر بن جائے گی۔ امام مالک رحمت اللہ کی تعالی دنیا دے اندر ایسا کوئی مسلمان نہیں جڑا حضرت امام مالک رحمت اللہ کی تعالی انہاں دے نام نو نہیں جاندا۔ محب مدینہ امام مالک رحمت اللہ علیہ، دعا کرو ہاں جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کوڑا رحمتاں دا نزول فرمائے۔ امام صاحب دے بارے میں پڑھے ہیں مدینے اندر چلیا کر دے سن تے پیروں ننگے چلیا کر دے۔ اللہ کیوں جی امام صاحب پیراں جُتی نہیں پاندے؟ فرماندے ہوندے سن ایتھے میرے محبوب دیاں دلیاں لگیاں، ایتھے میرے محبوب دیاں پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں۔ پیاریاں جہان تو، پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں۔ پچھے کیڑا رہ گیا جواب تے سوالے، روزے وچ ویکھو اج کیڑا کیڑا نالے۔ او پیچھے کیڑا رہ گیا جواب تے سوالے، روزے وچ ویکھو اج کیڑا کیڑا نالے، روزے وچ ویکھو اج کیڑا کیڑا نالے۔ صدیق تے فاروق ویکھو کتھے تھاواں ملیاں جتھے
جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں صدقے جاواں امام مالک رحمت اللہ علیہ اپنے استاد دا واقعہ سنا دینے سنیا دے امام تادا ہوئے بس انشاءاللہ واقعہ بیان کر کے بار سمیٹ لڑیے انہاں دے استاد دے محترم الربیہ الرائے رحمت اللہ کی تعالی اللہ اکبر اللہ انہاں دے والد محترم دی شادی ہوئی نا 23 سال عمر سی عبدالرحمن فروخ رحمت اللہ علیہ دی شادی ہوئی کہ جناب اللہ نے بیوی نو امید نل کر دیتا ادھروں جہاد دا پیغام آ گیا یہ جہاد تے جان لگے تے اپنی بیوی نو 30,000 درم پر دینار پکڑا دیتے لے اللہ والی امانت نو سنبھال کے رکھنا اللہ کو اکبر جہاد تے چلے گئے نے ادھر جناب حضرت عبدالرحمن فروخ رحمت اللہ علیہ دی عالیہ محترمہ جوانی عالم ہے دعا کرو اللہ ساڑھے گھر دے اندر ایسیاں با کردار بیویاں پیدا فرمائے اللہ ساڑھے گھران دے اندر ایسیاں نیک عورتاں پہ میں پہلی حدیث تو انہوں یہ سنائی سی الدنیا کلھا متاع خیر متاع الدنیا المرأۃ الصالحہ عورت دی تربیت دے معاملے دے اندر ماواں دا بڑا اہم کردار ہویا کر دے تے اپنی اولاد واسطے بیوی دا انتخاب کرنا تے کس بیوی دا او بولو کس بیوی دا نیک بیوی دا انتخاب کرنے حضرت عبدالرحمن فروخ رحمت اللہ علیہ دی نیک بیوی جوانی دے عالم دے اندر انہیں ٹک ٹاک دے نال دن نہیں لایا فیس بوک اس دور دے اندر تے کوئی نہیں سی لیکن وہ دور دے اندر کوئی نہ کوئی تے کام ہونا نہ ہر دور دے اندر ہندہ سی انہاں اپنے آپ نو دنیا داری دے اندر مگن نہیں کیتا بلکہ اپنا دل اپنے پتر نہ لائے وہ دی تربیت نے اپنیاں توانائیاں صرف کر دیتیاں نے بیٹا جناب اللہ تعالیٰ نے امید نال کیتا پھر بیٹا عطا کیتا جویں جویں بیٹا پڑھتا گیا تربیتاں کر دیاں گیاں ادھر جناب 28 سالہ بعد عبدالرحمن فروخ رحمت اللہ علیہ واپس آئے نا تے اینو دل جندر خیال ہے پتہ نہیں کی پڑھیا ہوئے گا میرے گھر دا میری بیوی دا پتہ نہیں کی پڑھیا ہوئے گا اللہ نے دا بچہ دینا سی پتہ نہیں بیٹی دیتی ہے کہ بیٹا دیتا ہے اینا خیالاں دے اندر گھومنے تے چل دے اپنے گھر دے دروازے تے آئے اندر داخل ہوئے نا ایک نوجوان دوسری منزل تو نیچے آیا تے کہنے لگے آؤ اوے اللہ دے دشمنا تو میرے گھر تے قبضہ کر لے عبدالرحمن فروخ رحمت اللہ علیہ فرمان لگے تے انہاں دا بیٹا کہنے لگے آؤ بزرگو تسی میرے گھر دے اندر بغیر اجازت تو داخل ہو گئے ہو میں وقت دے قاضی نو بلا کر کے تہاڈی شکایت لگانا ادھر جناب باپ بیٹے دی تکرار ہوندی پئی ہے باپ نو نہیں پتہ ہے میرا بیٹا ہے بیٹے نو نہیں پتہ ہے میرا باپ ہے ادھر جناب بوڑھی جی عورت کمرے وچوں باہر نکلی تے دیاں اکھاں تر ہو گئیاں رو کر کے کہندی ہے بیٹا اے تیرے باپ عبدالرحمن فروخ نے اللہ کو باپ بیٹا ملے رات دا خندیرہ سی ایک دوسرے دی شکل دینا پہچان سکے اللہ کو اقبال ادھر فجر دی نماز دا ٹائم ہویا تہجد دا ٹائم سی تے ادھر تے ربیہ الرائے رحمت اللہ اللہ تعالیٰ اٹھے نے تے مسجد نبی دے اندر چلے گئے باوی اٹھے تے مسجد نبی دے اندر چلا گیا اللہ کو اقبال ادھر نماز با جماعت ادا کی تھی نماز تو بعد ربیہ الرائے رحمت اللہ کی تعالیٰ درس حدیث دیا کر دے تے بڑے بڑے شیخ انہاں دے درس حدیث دے اندر بیٹھیا کر دے تے باپ درس حدیث دے اندر بیٹھا تے نال دے بندے نو پوچھ دے ایک کون بزرگ نے جڑے نبی پاک دی حدیث دا درس دیندے پہنے تے کہن لگیا تانوں نہیں پتہ کہن لگے جی مینوں تے نہیں پتہ فرمان لگے انہاں دا نام ربیہ الرائے اس مجاہد دا بندہ ہے جڑا 28 سالاں بعد رات ہی اپنے گھر دے اندر آئے حضرت عبدالرحمن فروخ رحمت اللہ علیہ دیاں کھانڈل پہیاں میں مبارک بات پیش کرنا اس باپ نو جدا بیٹا قرآن دا جناب تعلیم دیندہ فرد ہے میں مبارک بات پیش کرنا اس ماں نو جدا پتر دین لالم بڑھ کے لوگاں نو حدیثاں سناندہ فرد ہے قرآن سناندہ فرد ہے لوگاں دی اصلاح کردہ اے نصیباں دی گل ہے اے مقدران دی گل ہے اللہ کو اکبر اللہ اور میں اپنے ماپے واسطے بھی دعا کرنا اللہ جتھے میرے امی ابو لیٹے نے
انہاں دیاں قبراں تے قرآن رحمتاں دا نزول فرماؤ جے انہاں نہ تربیت کیتی ہوندی نہ اس رستے تے لگایا ہوندا تے پتہ نہیں کتے تکے کھاندے ہونا سی اللہ دی قسم میرے ماں باپ دیاں تربیتاں دا سرے اور طالب علم جڑے مدارس جمدر پڑھ دیو اپنے ماپیاں دی لاج رکھیا کرو انہاں اپنی زندگی تے قیمتی اوقات تواڈے واسطے قربان کر کے تواڈے واسطے اس رستے دا انتخاب کیتا ہے اپنے ماپیاں دی خواہشات دا خیال رکھیا کرو اللہ دی قسم مینوں وقت نہیں بھولدا والدہ محترمہ تقریباً 18-20 سال بیمار رہیاں جے میں رات نوں گھر جانا تے ویکھنا رات کی تے اکھ کھل جانی تے میری امی جان نے انج کر کے اللہ دے سامنے ہاتھ چکے ہونے اللہ سونیا میرے پتراں نوں اپنے دین واسطے قبول کر لے میرے بیٹیاں نوں اپنے دین واسطے قبول کر لے اللہ انہاں نوں قرآن دا قاری بنا دے دین دا عالم بنا دے اللہ کو اقبلہ ماں دیاں دعاواں ساریاں قبول ہو گئیاں نے پر انہاں نوں ویکھنا نصیب نہیں ہویا اللہ نے سارا کچھ ہی کر دیتا ہے پر وہ دنیا تو ٹر گئے وہ جوانوں ماپے زندہ نے انہاں دیاں خواہشاں دیاں قدراں کریا کرو انہاں دیاں خواہشاں دا احترام کریا کرو امام عبدالرحمن فروخ رحمت اللہ تعالی بڑے راضی ہوئے اللہ نے ایڈا وڈا اعزاز عطا کر دیتا تے گھر گئے تے بیوی نوں جا کے کہن لگے اللہ والیے مبارک ہوئے تو میرا بیٹا کڈا سونا بڑا دیتا ہی کڈیاں سونیاں تربیتاں کر دیتیاں نے تے بیوی نے موقع نو غنیمت جانیا کہن لگی اللہ والیا جڑا 20,000 دینار دے کے گیا سی میں سارا دا سارا تیرے پتر دی تربیت تے خرچ کر دیتا ہے اللہ نے بدلے دندر آج ربیہ نو مدینے دا امام بڑھا دیتا ہے اللہ کو اقبل اللہ فرمان دینے یا ایوک الذین آمنوا انفسکم و اہلیکم نارا اے ایمان والو اپنے آپ نو تے اپنی اولاد نو اپنے بیوی بچیاں نو جہنم دی اگ تو بچا لو پھر سونیو پتہ نہیں کیڑے ویلے اکھاں میٹ جانیاں نے اولاد دیاں تربیتاں چنگیاں کر جائیے کی مان بیگانی دنیا دا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا کی مان بیگانی دنیا دا تے کی جوڑ امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے کی جوڑ امیر غریباں دے مل دے کفن وی نال نصیباں دے اے جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے اے جڑے کپڑے بدن تے میں پائے ہوئے نے لینے اے وی نساٹے لا سجنا کی مان بیگانی دنیا دا تے تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال لگا بیٹھے تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال لگا بیٹھے اس دنیا نہ تیرے کم ہونا اس دنیا نہ تیرے کم ہونا کیتی دنیا کے دو وفا سجنا کی مان بیگانی دنیا دا بڑا قابل تو جو جملہ دی تو آخری کڑیاں آیاں لے بھول جانا پھیڑا پھائیاں نے تو جی تو آخری کڑیاں آیاں نے
بھول جانا بھیڑا پائیاں نے کوئی انج دی نگری دس مینو جتھے زندگی دا اعتبار ہوئے جتھے لوگ منافق نہ ہوئے جتھے مخلص کوئی غم خار ہوئے جتھے قصد تو گون دل خالی جتھے پیار دے بدلے پیار ہوئے چھٹ ساجد ایسی دنیا نو جتھے بندہ بندہ مطلب دار ہوئے وہ جتوں آخری کھڑیاں آیاں نے بھول ونجنا بھیڑا پائیاں نے تو جانا دیس بیگانے وچ تو جانا دیس بیگانے وچ کچھ خرچ صبر دا بڑا سجنا کی مان بیگانی دنیا دا جہان چھڑ جانا ہے دنیا تو چلا جانا نا اے تربیت یافتہ اولاد نیکیاں کرے گی نبی پاک نے فرمایا بندہ قبر دندر لٹے ہوندہ ہے یہ درجہ بلند ہوندہ ہے تے بندہ پوچھتا ہے اللہ سونے آتے عمل میں کیتا ہی کوئی نہیں تے فرشتے کہندے نے تیرے پتر نے دنیا تے نیکی کی تھی تیرے واسطے دعا کی تھی اللہ نے تیرا درجہ بلند کر دیا اللہ سانو ایسی اولاد تیار کرن دی توفیق عطا فرمائے اپنی اولاد دی تربیت کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین بیمارہ واسطے دعا کرنی اللہ رب العالمین بیمارہ نو شفا عطا فرمائے بالخصوص ساڑی مسجد دی رونق اور بہار حاجی عطا الرحمن پنجابی صاحب اللہ نے شفا کامل عاجل عطا فرمائے چھت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اللہ تمام روحانی جسمانی بیماریاں رفع فرمائے بھائی جوید صاحب اللہ انہوں چھت ایمان والی لمبی زندگی دے بے اولاداں واسطے دعا کرنی اللہ نیک سالے نورینہ اولاد عطا فرمائے میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہوں دیاں قبراں جنت دے باغ بنائے انشاءاللہ آنے والا جمعہ میں ہی پڑھا مانگا کیونکہ ویسے روٹین نال تے پہلا تیسرا جمعہ ہوندہ ہے لیکن الحمدللہ جڑا 17 اپریل دا جمعہ آ رہا ہے ولی الرحمن شیخ الوظائف حضرت مولانا شیخ عبد المنار راسق صاحب حافظہ اللہ تعالیٰ پڑھانگے اور 10 اپریل دا جمعہ میں انشاءاللہ پڑھا مانگا احباب پر وقت تشریف لے کے آنا اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول و منظور فرمائے ایک دوست کہہ رہا سی انہوں نے ماموں دا آپریشن ہے انہاں واسطے دعا کرنی اللہ انہوں نے شفا عطا فرمائے اور بھی جتنے احباب تشریف لے کے آئے اللہ سب دا آنا مبارک بنائے اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرمائے جتوں جتوں تسی تشریف لے کے آندے ہو محبت نال پیار نال تشریف لے کے آندے ہو اللہ تواڈا آنا قبول فرمائے اور ساڈا سنانا قبول فرمائے تے دعا کرو اللہ پاکستان دے حال تے بھی رحم فرمائے ماشاءاللہ رات دا چٹکا لگیا 14 طبق روشن ہو گیا حالے تک اور لگنے تے سانو اپنے گناہاں دی معافی منگنی چاہیے اے ساڈے اعمال دا نتیجہ ہے مہنگائی بھی ساڈے اعمال دا اللہ فرماندے نے ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا فرمایا تسی میرے ذکر تو منہ پھیرو گے میں تہاڈا جینا تنگ کر دیاں گا اچھا ایک وعدہ کرو خواجہ کہ انشاءاللہ روزانہ قرآن پڑھنا پڑھو گے انشاءاللہ جتنا ہو سکے ایک پاؤ پڑھ لو پاؤ نہیں پڑھ سکتے ایک ورقہ پڑھ لو ورقہ نہیں پڑھ سکتے ایک صفحہ پڑھ لو روزانہ پڑھو گے انشاءاللہ اسی اللہ دے قرآن نال جڑ جائیے انشاءاللہ مہنگائی نس جائے گی انہاں دے دل وچ ساڈے بارے کوئی رحم نہیں جڑے اوتے بیٹھے نے نا انہاں دے دل پتھر نے او کہندے نے اسی دل تے پتھر رکھ کے فیصلہ کرنے ہاں او
دل تے پتھر نہیں رکھ دے، انہوں نے دل ہی پتھر نے. ساڑھے بارے کوئی نرمی کوئی نہیں، ساڑھے بارے انہوں نے دل دے اندر کوئی تڑپ کوئی نہیں. تے اسی اپنے حالات بدلے انشاءاللہ. وہ کیویں بدلنے نے؟ اپنے آپ نو بدل کے. ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم. اللہ تعالیٰ انی دیر تک قوماں دے حالات نہیں بدلدا جنی دیر تک قوماں اپنے آپ نو نہیں بدلو گے انشاءاللہ. آج تو بعد اللہ دی رحمت دے نال اللہ دے نال وعدہ کر کے جاؤ کہ جان جاوے پر قرآن پاک دی تلاوت فجر پڑھنی باجماعت پڑھنی انشاءاللہ. فجر دا قرآن بھی چھڑنا نہیں چھڑنا انشاءاللہ. آج تو شروع کر لو. مہنگائی نس جائے گی، پاویں مہنگائی رہے گی نا اللہ برکتاں اتنیاں پا دے گا، مہنگائی محسوس نہیں ہوئے گی. قرآن پاک نال یاری لانی تے پکی لانی انشاءاللہ، سچی لانی. میریاں ماواں بہناں بھی بڑا دور دراز دا سفر کر کے تشریف لے کے آندیاں نے. میں اپنیاں بہناں واسطے دعا گو بھی ہاں، اللہ اپنے گھراں دیاں خوشیاں عطا فرمائے، بچیاں دیاں خوشیاں نصیب فرمائے. تے انہاں دے کے بھی درخواست روزانہ پابندی نال اللہ دا قرآن پڑھیا کرو. اللہ ساڈے حال تے رحم کرے. یقیناً ساڈے اعمال تے اس قابل ہی نہیں کہ سانو سزاواں ملن. اے سزا ہی ہے نا کہ گندم پاک کے تیار ہو گئی ہے تے گڑے پیندے فصلاں تباہ ہو رہی ہیں. اے ساڈے واسطے سزا ہے تے سانو اپنے گناہاں دی معافی منگنی چاہیے. اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. الحمدللہ الحمدللہ وکفا والصلاۃ والسلام علی من لا نبی بعد. نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من یهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه واله وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا. یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.